تواڈے تے کوئی مصیبت آ جاوے دنیا دی کوئی مصیبت اپنے دل نو اپنے مالک دار اپنے خالق دار جس تانوں پیدا کیتا ہے خلوت وچ بیٹھ کے اپنے گناہاں دی پہلے معافی منگو کہ مالک میں بڑا نافرمان بڑا گندا بہت کمینہ ہاں میرے جا کمینہ کوئی نہیں دنیا دے میریاں غلطیاں معاف فرما میرے مالک میں عاجز ہاں میں تیرے کولوں نسدا رہا تو مینوں بلاندا رہا ہے میں نسدا رہا مینوں معاف فرما تو اپنے کرم نو ویکھ میرے عملاں نو نہ ویکھ میں جاواں کتھے تیرا دروازہ ہے اور ہے ہی دروازہ کوئی نہیں میں جس دروازے تے گیا اس نے کہا جا مسجد تے جا اللہ دے کول جا مدینے شریف گیا کملی والے نے فرمایا اللہ دی اطاعت کر میں بھی ایہو ہی تانوں دسن آیا تسی اللہ دے حقوق پہلے پورے کرو مالک مینوں معاف کر تے مینوں در در تے رسوا نہ کر لیکن میں جلدی پسند آدمی ہاں مینوں جلدی چاہیے یا مینوں ذہنی سکون دے